نادے حبیب کبریا علیہ تحیت و صلاۃ بعد حضرات دی وقار اللہ تبارک و تعالی نے اپنے اولیاء دی شان بیان فرمائیے، جیسا کہ 2-3 جمعہ مبارک دوسری شان غوث اعظم شہنشاہ بغداد سماعت فرما رہے ہو۔ اللہ کریم نے ارشاد فرمایا الذین آمنوا وکانوا یتقون، فرمایا وہ لوگ جنہوں نے اللہ تے ایمان لے آندا اور تقوی اختیار کیتا۔ الذین آمنوا وکانوا یتقون، اگے فرمایا لہم البشریٰ فی الحیات الدنیا وفی الآخرہ، فرمایا انہاں واسطے خوشخبری ہے، لہم البشریٰ فی الحیات الدنیا وفی الآخرہ، فرمایا دنیا وچ بھی انہاں واسطے خوشخبریاں نے تے آخرت وچ بھی انہاں واسطے خوشخبریاں نے۔ مل کے اچھیا کو سبحان اللہ۔ سردی زیادہ لگتی بھی تو جنہ زیادہ بولو گے تہاڈا جسم گرم ہوے گا تے تہاڈی سردی دور ہو جائے گی۔ مل کے اونچی آواز کو سبحان اللہ۔ انشاءاللہ پتہ چلے نا کہ چار بندے بیٹھے ہو تسی ذکر پہ سن دے ہو اولیاء کرام دا۔ رب دا قرآن فرمایا الذین آمنوا وکانوا یتقون لہم البشریٰ فی الحیات الدنیا وفی الآخرہ، فرمایا دنیا میں بھی انہاں واسطے خوشخبریاں نے تے آخرت وچ بھی انہاں واسطے خوشخبریاں نے۔ حضور شہنشاہ بغداد پیران پیر دستگیر دی شان شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرماتے نے کہ جس طرح سرکار مدینہ راحت قلب و سینہ جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نبیاں وچ مقام ہے، نبیاں وچ آپ افضل تے اعلیٰ میں شان والے نے، فرمایا اسی طرح حضور غوث پاک ولیاں وچ افضل تے اعلیٰ ہے۔ سرکار نبیاں وچ افضل تے اعلیٰ نے اور حضور غوث پاک ولیاں وچ افضل تے اعلیٰ نے۔ تاں کسی عاشق نے خوب کیا ہے نے آکھیا غوث اعظم درمیانے اولیاء، غوث اعظم درمیانے اولیاء، محمد درمیانے انبیاء۔ فرمایا جس طرح نبیاں دے سلطان حضور تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دا مقام نبیاں وچ افضل تے اعلیٰ ہے، اسی طرح حضور غوث پاک دا ولیاں وچ افضل تے اعلیٰ مقام ہے۔ اور کسے نو ولایت ملی عیسوی ولایت، کسے نو موسوی، کسے نو سلیمانی، یعنی کسے دا مزاج جڑا نا حضرت عیسیٰ علیہ السلام دی طرح، کسے دا موسیٰ علیہ السلام دی طرح، کسے دا سلیمان علیہ السلام دی طرح۔ جس طرح آپ بادشاہ سن، کہیں ولی بھی تسی تک دے ہو گئے بادشاہ مار زندگی گزار، اور کئی درویشانہ زندگی انہوں دی ہوتی، شادی زندگی ہوتی، انہوں دا انداز اس طرح دا ہوتا ہے، اور کئیاں دا شہانہ انداز ہوتا ہے۔ جس طرح کہ میں اکثر تو عرض کرنا ہے حضور نظام الدین محبوب الہی آپ دی بارگاہ میں سر بادشاہ آیا تو انہیں آکھیا اپنی ملاقات نہیں ہو کرن دیں دے، اپنے آستانے دی زیارت دے کرن دے ہو۔ فرمایا جا ویکھ لے، دیکھیا کی ویکھدا کی ہے جتے آپ دے گھوڑے بج دینے استبل سی گھوڑیاں دا، اوتھے جناب گھوڑیاں دے پیراں جڑے کلے لگے نے وہ سونے دے۔ سبحان اللہ، ٹلے بولے سبحان اللہ، سبحان اللہ، گھوڑیاں دے پیراں وچ سونے دے کلے،
تے جڑے کڑے سن تے سنگل وہ چاندی دے انہیں آکھیا عجیب گل ہے کی فرق ہویا ولی تے بادشاہ وچ فرمایا فرق بڑا ہے کہنے لگا کی فرق ہے بادشاہ کو بھی سونا چاندی تے ولی کو بھی سونا چاندی فرمایا فرق تے اتنا بڑا ہے نا بادشاہ جڑا ہوندا ہے وہ لاکھ وچ جناب سامھ کے رکھدا ہے کہندا خزانہ سامھ کے رکھیا جی سونے نال پیار ہے چاندی نال پیار ہے فرمایا نظام الدین اینو گھوڑیاں دے پیراں وچ رکھدا ہے فرمایا فرق ہے ولی یہ کوئی نہیں قدر و قیمت نہیں سمجھدا یہ دنیا دا مال کی ہے شاہانہ آپ دی ولایت سی خواجہ نظام الدین محبوب الہی دی ایہو جو لوکاں دی جڑی ولایت او مانگ سلیمانی ولایت کیڑی ولایت جس طرح سلیمان علیہ السلام اللہ دے نبی انہاں دی حکومت چیز تے حکومت ہوا تے بھی آپ دی حکومت جناب زمین تے ہر چیز تے آپ دی حکومت جنہ تے آپ دی حکومت ہر چیز تے آپ دی حکومت سی اس طرح کہتے ہیں کہ حضور غوث پاک دی کیڑی ولایت سی آپ دی ولایت محمدی ولایت سی آپ دی ولایت محمدی ولایت سی کہ جس طرح سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم سارے نبیوں وچ افضل تے اعلیٰ سن اسی طرح حضور غوث پاک تمام ولیوں وچ افضل تے اعلیٰ اللہ اکبر کبیرہ حضور سیدنا غوث اعظم شہنشاہ بغداد دے خلفاء مریدین فرماندے نے وہ کہندے نے کہ اساں حدیثاں وچ پڑھیا سی کہ حضور امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے پسینہ مبارک وچ خوشبو آ سرکار دے پسینہ مبارک وچ